اے ہزار دا ہزار اونٹاں دا غلہ میں مسلمان فقیراں تے صدقہ کر چھڑیا او میرا کام غریبوں کی حمایت کرنا او میرا کام غریبوں کی حمایت کرنا ہو میرا کام غریب لاچار بے سہار ہو میرا کام غریبوں کی حمایت ہو میرا کام غریبوں کی حمایت کرنا درد مندوں سے ضعیف سے محبت کرنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم صدق الله العظيم پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اللہ سے کیا پیار ہے عثمان غنی کا اللہ سے کیا پیار ہے عثمان غنی کا محبوب خدا یار ہے عثمان غنی کا محبوب خدا یار ہے عثمان گرمی پہ بازار ہے عثمان غنی کا اللہ خریدار ہے عثمان غنی کا اللہ خریدار ہے عثمان غنی کا اللہ سے کیا پیار ہے عثمان اللہ غنی حد نہیں انعام و عطا کی
اللہ غنی حد نہیں انعام عطا کی، وہ فیض پہ دربار ہے عثمان غنی کا، وہ فیض پہ دربار ہے عثمان غنی کا، محبوب خدا یار ہے عثمان۔ رک جائیں میرے کام حسن ہو نہیں سکتا، رک جائیں میرے کام حسن ہو نہیں سکتا، فیضان مددگار ہے عثمان غنی کا، گرمی پہ بازار ہے عثمان غنی کا، گرمی پہ بازار ہے عثمان غنی کا، اللہ خریدار ہے عثمان غنی کا، محبوب خدا یار ہے عثمان غنی کا۔ بعد از حمد و صلات ناظرین و سامعین و حاضرین، اج دا عنوان زمانے اور معاشرے دی ضرورت ترین عنوان ہے۔ چھوٹے تو لے کے بڑے تک ہر طبقہ ہائے زندگی دے نال تعلق رکھنے والے شخص دے واسطے اے اج دا موضوع یکساں فائدہ مند اور سود مند ہے۔ اج جڑا تسا موضوع سننا ہے، اس موضوع نو اچھی طرح ذہن نشین کرنا ہے، یاد کر کے پھر اینو اگے اپنے دوستاں نو، بھائیاں نو، بزرگاں نو بھی پہنچانا ہے۔ ساڈا اج دا عنوان ہے حضرت عثمان غنی دا تجارتی نمونہ، دی اکانومک لیڈرشپ آف حضرت عثمان غنی رضی اللہ عنہ۔ آپ کیویں کر کے تجارت کردے رہے، آپ دے تجارت کرن دا طریق ہائے کار کی سی کہ آپ ہمیشہ عروج وال ہی گئے اور منافع اور مسلسل کامیابی اور مسلسل کاروبار دے وچ ترقی نصیب ہوئی۔ اے دی وجوہات کی نے بالآخر اتنے امیر ہو گئے کہ لوگ آپ نو صرف عثمان نہیں بلکہ غنی کہہ کے یاد کردے ہندے سن، یعنی عثمان غنی۔ اے دا مطلب ہے بہت امیر کبیر بندہ
نبی دا غلام حضرت عثمان اے امیر تو امیر تر تو امیر ترین کیویں بنے اس ساریاں گلاں اج دے اس عنوان دے وچ انشاءاللہ ڈسکس ہون گیاں جڑے لفظ اللہ دی پاک کلام دے وچوں تلاوت کیتے سورہ بقرہ آیت نمبر 261 اللہ نے فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ جڑے بندے اپنے اموال اپنی دولت اللہ دی راہ دے وچ خرچ کر دینے اللہ فرماتا ہے کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ اللہ فرماتا ہے کہ اس میری راہ وچ خرچ کرن والے دی مثال اس دانے دی طرح ہے دانا ایک کے جڑا زمین دے وچ بویا جاندا ہے او جدوں زمین وچ دانا بویا جاندا ہے تنا بندا ہے پھر فصل عروج تے پہنچ دیئے ایک تنے نو سات خوشے یعنی سات سٹے لگ دینے اگو ایک خوشے ایک سٹے نو اسی 100 دانے عطا فرمانے ہاں تھلے ایک دانا ہے تھلے بیجیا جان والا دانا ایک ہے او دے اتے 700 دانے اللہ فرماتا ہے جڑا میری راہ دی اندر ایک درہم خرچ کر دے ایک دینار خرچ کر دے انہوں اسی ایک دے بدلے ایک نہیں بلکہ 700 دینار عطا فرماواں گے 700 دراہم عطا فرماواں گے تے صرف ایتھی گل نہیں رکی بلکہ واللہ یضاعف لمن یشاء اللہ فرماتا ہے میں نیتاں ویکھنا میں نیت ویکھ کے میں او دی دل دی حالت ویکھ کے او دی طبیعت ویکھ کے میں او دی کیفیت ویکھ کے جینو چاہواں یضاعف لمن یشاء میں جی دے تے کرم کراں او دے واسطے 700 تک بھی محدود نہیں رکھدا بلکہ 700 گنا نالو بھی زیادہ عطا فرمانا وا واللہ واسع علیم اور اللہ تعالی وسعت والا علم والا جانن والا ہے حضرات گرامی قدر دنیا دا اصول ہے in the world تسی پھر کے دیکھو پوری دنیا دا اے اصول ہے کہ جدوں تسی اپنے مال دے وچوں کسے دوسرے نو مال دیندے ہو مثلا بلال صاحب نے 1,00,000 روپیہ ایک گوندل صاحب نو وچوں 50,000 دے دیندے نے پیچھے کنا بچے گا 50,000 یعنی 50,000 کم ہو گیا نا 50,000 دے دیتا تے لاکھ وچوں رقم بچی 50,000 اے ساڈا قاعدہ ہے اے ریاضی دا قاعدہ ہے اے اکاؤنٹس دا قاعدہ ہے کہ اے ریاضی اور اکاؤنٹس دے قاعدے دے مطابق مال اگر دے دیتا جائے تے کم مندہ ہے لیکن او رب جی نے کائنات نو پیدا کیتا ہے او خالق کائنات مالک کائنات رازق کائنات بدیع کائنات او فرماتا ہے میرے بندے ریاضی اکاؤنٹس تینوں یہ درس دین گے کہ 1,00,000 وچوں 50,000 نکلیا تے 50,000 کم ہو جائے گا لیکن تو مینو دے کے ویخ میرے بندیاں تے خرچ کر کے ویخ میری مخلوق تے خرچ کر کے ویخ اے دنیا دا ناقص معاشی نظام ایک گھٹ کر دے لیکن میرا معاشی نظام ایسا ہے تو ایک دیوے گا میں تینوں 700 عطا فرماواں گا تو میرے بندیاں تے ایک خرچ کر میں ملٹی پلائی کردہ جاواں گا میں 700 دینا ضرب دیواں گا ایک دیوے گا 700 گنا اجر پاوے گا میں 700 تک بھی نہیں رکھدا جے تیری نیت ہور چنگی ہوئی میں اے دے نالو بھی تینوں بڑھا کے عطا فرماواں گا حضرت گرامی قدر ساڈی آج دی جڑی ممدوح شخصیت نے اونا دا قرآن نال بڑا تعلق ہے او تے دنیا تو گئے نے تے دنیا تو جاندی واری بھی اونا دے سامنے قرآن مجید ہے
قرآن مجید دی تلاوت کر دینے پہ جناب عثمان بن عفان، جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ. اگر تاریخ انسانیت دے اندر قرآنی الفاظ دی تساں 100% کامیاب عملی مثال دیکھنی ہوئے تو جناب عثمان غنی دی ذات بالا صفات ہے جنہاں نے اپنے رب نال تجارت کی تھی تے رہندی دنیا تک انہاں دا اے بزنس ماڈل ہر طبقہ ہائے زندگی دے شخص دے نال جڑ گیا اور ہر بندے نو یکساں فائدہ دیندا پیا. کون؟ عثمان غنی رضی اللہ تعالی عنہ. بچپن وچ انہاں دے والد صاحب جناب عفان انتقال کر گئے. آپ نے لڑکپن دے دور وچ یعنی جوانی دے عالم دی اندر مکے دی منڈیاں دی اندر تجارت دی غرض واسطے قدم رکھیا اور آپ دا بزنس ماڈل، آپ دا تجارتی انداز ایسا کہ زمانہ جہالت دی اندر، جملے نو سمجھیا جی شوکت بھائی، زمانہ جہالت دی اندر مکے دے تاجر، علاقے دے تاجر، عرب دے تاجر تے ایک پاسے مکے دیاں عورتاں بھی آپ دی امانت داری دیاں پترہ نو گلاں سنا دیاں ہوندیاں سن. بلکہ ایتھو تک بھی میں پڑھے ہیں کہ اپنے بچیاں نو گودی وچ اٹھا کے لوریاں عثمان غنی دی امانت دیاں سنا دیاں ہوندیاں سن. میں اپنے کولوں گل نہیں کرتا پیا، اگر تسی سبحان اللہ اچھی آکھو تو میں گل پڑھا تھوڑے سامنے. میں راضی ہاں، باقی تقریر تے بعد دی گل ہے جی اے نہ ہونی راضی کر چھڑے ہے. میں دعا کرنا یا اللہ اے نہ دے اتے تو راضی ہو جا. پھر اچھی بول سبحان اللہ. کون؟ عثمان غنی جنہ دی امانت داری اور دیانت داری دا چرچا مکے دے، مدینے دے، عرب دے تجار تاجر تے ایک پاسے عورتاں بھی اپنیاں اولاداں نو لوریاں دے دیاں نے تے عثمان غنی دی امانت داری دے تذکرے کر کے لوریاں دے دیاں نے. اس دلغابہ پڑھ کے دیکھو، استیعاب پڑھ کے دیکھو اور علامہ بلازری رحمت اللہ علیہ اور دی انصاب الاشراف پڑھ کے دیکھو، سیرت حلبیہ اور دیگر کتب دی اندر اے بات اظہر من الشمس موجود ہے. لکھے ہے کہ کان عثمان فی الجاہلیت و بعد الاسلام محببا الی قریشن. یہ تو تک ترجمہ سن لو. فرماتے ہیں کہ حضرت عثمان غنی او شخصیت نے قبل از اسلام زمانہ جاہلیت دے اندر بھی جنہ دے نال قریش محبت کردے ہوندے سن اور اسلام قبول کرن تو بعد بھی انہاں نو اپنی محبوب بستی سمجھدے ہوندے سن. قریش زمانہ جاہلیت وچ بھی انہاں نال محبت کردے اور بعد وچ بھی محبت کردے. مأسورم بالجمیل تے جدو کدی کسے میٹنگ اندر کسے مجلس اندر عثمان غنی دی گل آنی تے جچے تلے الفاظ دے نال یعنی بڑے منہ سنبھال کے گل کردے ہوندے سن. عثمان غنی نو اچھی صفات نال یاد کردے ہوندے سن. وکانت نساء جڑی میں گل کی تھی، وکانت نساء مکہ تا یرقصن ابناءہن تے مکے دیاں عورتاں میرے ال ویکھنا، مکے دیاں عورتاں یرقصن اپنے پتراں نو، یرقصن ابناءہن اپنے پتراں نو جدو رقص دیندیاں ہوندیاں سن، یعنی جدو لوریاں دے دیاں ہوندیاں سن، اپنے بچیاں نو جدو او پیار کر دیاں ہوندیاں سن، جھولا جھلا دیاں ہوندیاں سن، جدو لاڈ کر دیاں ہوندیاں سن تے کی آندیاں سن احبو کا و رب الامانت یعنین عثمان. آندیاں ہوندیاں سن میرے پتر میرے الویکھیا جے، میرے پتر میرے چاند میرے لاڈلے مینو اس امانت والے رب دی قسم جیس رب نے عثمان غنی نو امانت دی چادر عطا فرما کے دنیا تے بھیجی ہے. اس رب دی قسم جن نے عثمان نو امانت دار بنایا، او ہپو کا عثمان دے رب دی قسم میں تیرے نال بڑا پیار کرنی ہاں. حضرت عثمان غنی دی دیانت دے چرچے ہر پاسے مشہور سن، بلکہ
کتاب الاوائل دے اندر علامہ ابن ابی عاصم نے بھی بڑے واضح الفاظ دے نال لکھیا کانت نساء مکہ تا یضربن المثل بامانت عثمان جدوں بچے چھوٹے ہوندے سن ماواں جھولے وچ جھولا دیندیاں سن یا ماواں جدوں گودی وچ چک کے اپنے پتر نوں لوریاں دیندیاں سن اس ویلے بھی عثمان غنی دیاں امانت دیاں لوریاں دیندیاں ہوندیاں سن امانت دے تذکرے سنا کے لوریاں ساڈے ہاں تے لوری ہے نا الڑ بلڑ باوے دا تے بابا کنک لیاوے دا ساڈے کول تے اے چون مون نے لیکن او ماواں ہن میں نے دسو جڑیاں ماواں جمدے پتر نو عثمان غنی دی امانت دیاں گلاں دسن اونا تے اللہ کنے کرم فرمائے ہون گے حضرات گرامی قدر ہن او ماواں جدوں بچے پیدا ہوندے نے اپنے بچیاں نال پیار کردیاں نے لوریاں دیندیاں نے تے عثمان غنی دی امانت دے تذکرے تے جدو بچے بڑے ہو جاندے نے جوان ہو جاندے نے کانت نساء مکہ تا یضربن المثل بامانت عثمان اپنے پتراں کول بٹھا کے آندیاں ہوندیاں سن پترو اے میری اولاد او میرے بچیو میں تانوں انج امانت دار ویکھنا چاہنی ہاں جویں اللہ نے عثمان نو امانت دار بنایا ہے کون عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اگر تسی توجہ کرو تو ہن عثمان غنی دی بارگاہ وچ ڈائریکٹ حاضر نہ ہوئیے جا کے پوچھئے بھی تسی تجارت وچ بڑا عروج بڑا نام کمایا آخر اے تواڈے تجارتی اسرار کی سن اے مخفی بید اے ذرا سانوی دسو تے صحیح دی ٹریڈ سیکرٹس آف عثمان غنی اے تواڈے سیکرٹ اے تواڈے راز کی سن چھپیاں گلاں دسو اے جیویں ہن میں خطابت دے انداز وچ تانوں لے کے گیا نا عثمان غنی دی بارگاہ وچ ایویں وفد ایک آیا عثمان غنی دی بارگاہ وچ آ کے انہوں نے سوال کیتا سیرت حلبیہ دے اندر علامہ حلبی نے لکھیا اور امام ابن زنجویہ متوفہ 251 ہجری آپ نے کتاب الاموال دے اندر صفحہ نمبر 570 جلد نمبر 2 الرقم 928 آپ فرماتے ہیں کہ او وفد آیا جناب عثمان غنی دی بارگاہ وچ انہوں نے سوال کیتا آکھن لگے اے عثمان غنی تواڈی مسلسل کاروباری کامیابی اور مسلسل منافع دا راز کی مسلسل تسی کامیاب ہوندے ہو پہ تے مسلسل تسی منافع کما دے ہو راز کی ہے اینی ترقی دی وجوہات کی نے حضرت عثمان غنی نے 5 اصول بیان فرمائے کتنے 5 وہ سنہرے اصول نے گولڈن ورڈز نے جناب عثمان غنی نے جڑے بیان کیتے سننا بلکہ میں تے آکھاں گا کہ حضرت عثمان غنی نے وہ جڑے 5 اصول دسے نے کارپوریٹ سیکٹر تو لے کے ملز مالکان تو لے کے منافع کمان علی کمپنیز تو لے کے ایک ریڑی بان اور گلی وچ ٹھیلا لگان والا گلیاں دے وچ ہاکری تے پھیری کر کے بچیاں دا رزق کمان والا اور سبزی فروش اور پھل فروش ہر قسم دے تاجر نو آپ نے 5 گلاں دسیاں آج تے لوگ ایم بی اے کر دینے بڑے بڑے مہنگے کورس کر دینے نا کہ سانو پتہ لگے کہ کیویں تجارت کیتی جاندی ہے کیویں پیسہ کمایا جاندا ہے ایدے آ نیڑے میں تینوں دساں نبی دے صحابہ نے کیویں پیسہ کمایا ہے اور سانو انہوں نے کی درس دیتا ہے سنو حضرت عثمان غنی نے فرمایا 5 گلاں تے میں خود عمل کرنا جی دی وجہ تو میں مسلسل کامیابی دی طرف بڑھیا اور مسلسل اللہ نے میں نے منافع عطا فرمایا 5 اصول نے میرے پہلا اصول کنت اعالج میں خود نگرانی کرنا میں آپ دیکھ بھال کرنا دوسرے نمبر تے فرمایا وَأُنْمِي سرمائے نو بڑھانا وا جیڑا میں کمال وا انہوں واپس اپنے کم وچ انویسٹ کرنا تیسرے نمبر تے فرمایا وَلَا أَزْدَرِي رِبْحًا میں نو محسوس ہو جائے کہ منافع آؤں پہ بے شک تھوڑے میں کدی تھوڑے منافع نو کم منافع نو میں کدی حقیر نہیں جانے میں کدی تھوڑے منافع تو نفرت نہیں کی تھی ولا ازداری ربحن میں انہوں بھی اللہ دی رحمت سمجھ کے قبول کر لینا آخر منافع تے ہے
تیسرا اصول میرا اے وے. چوتھا میرا اصول اے وے ولا اشتری شیخن، میں کدی آؤٹ ڈیٹڈ چیزاں نہیں خریدیاں، مارکیٹ ٹرینڈ دے مطابق چیزاں خریدنا، کدی بسیدہ گلی سڑی شے نہیں خریدی. ہمیشہ میں نیو مال لینا، نواں مال لے کے میں سیل کرنا. لوگاں دا جیڑے پاسے رجحان ہوئے، جیڑی چیز دی ضرورت ہوئے، میں او چیز لیا کے لوگاں دے سامنے رکھنا. وَأَجْعَلُ الرَّأْسَ رَأْسِينَا، پنجواں میرا اصول اے وے میں اپنی راس نو، راس سمجھ دیو، اپنے پیسے نو، اپنی رقم نو، میں اپنی دولت نو ایک کاروبار وچ انویسٹ نہیں کردا، بلکہ ایکو وقت وچ میں اپنی راس نو، اپنے پیسیاں نو مختلف کاروباراں وچ تقسیم کرنا، تاکہ ایک اگر مٹھا پوے بھی تے دوسرا میں نو سٹینڈ کر دے گا. اگر ایک وچوں کوئی لاس ہون دے چانس بنن تے پھر دوسرا میں نو سٹینڈ کر دے گا، سٹیبل کر دے گا. بس اے ہی میرے او راز نے جنہ دی وجہ تو اللہ تعالیٰ میں نو خیراں بھی عطا فرمائیاں نے، برکتاں بھی عطا فرما رکھیاں نے. اچھا اے جڑے 5 راز نے انہاں ول غور کریا جی. او عالج، میں خود نگرانی کرنا. جڑے بھی کمپنی دے مالک نے انے واہ اعتماد کیتا ہے انہیں ہمیشہ نقصان اٹھایا. جڑے بھی کم دے اندر تسی کسے دے اتے کسے معاملے وچ انے واہ اعتماد کرو گے نقصان اٹھاؤ گے. عثمان غنی دا طریقہ کار کی سی، آپ دے مینجرز سن، آپ دے نائبین سن، ڈھیر سارا سیٹ اپ سی آپ دا. بھئی 1000 2000 اونٹاں دا لشکر نکلدا بھی ہے، آوندا بھی ہے. کچھ چھوٹی موٹی تجارت دا معاملہ تھے نہیں نا، بہت بڑے تاجر نے جناب عثمان غنی. صاحب ظاہر ہے انہوں نے اپنے ماتحت عملہ رکھے ہیں، لیکن سارا انحصار اور تکیہ کرنا مینجرز دے ہوتے اے نہیں، بلکہ آپ خود فیلڈ اور آرڈر دے ہوتے نظر رکھ دے ہوتے سن. چیز خرید دے سن تے او دے وچ بھی شریک ہوندے سن، جدو زیادہ چیز بیچ دے ہوندے سن تے او دے وچ بھی خود شریک ہوندے سن. تے اپنے کھاتیاں بھی پھول دے پھال دے رہی دے سن تے چیک کرتے رہی دے سن. اے سنو آپ نے اصول دیتا ہے. تے جڑا بندہ اس اصول دیتے کار بند ہو جائے میرا خیال ہے دھوکہ نہیں کھاندا. منڈیاں میں چودے نالی دا لگتا ہے جڑا انے واہ اعتماد کرتا ہے. عثمان غنی دا اے اصول سی، او آلے جو خود نگرانی کر دے سن. پھر ان بھی جدو انہوں نے بچت ہوندی سی، کچھ بچت آپ سائیڈ تے کر لیندے سن راہ خدا دین واسطے، تے باقی بچت آپ پھر اپنے کاروبار دے وچ انویسٹ کر دے سن. ان وعدے نے ری انویسٹ کرنا، ری انویسٹ کر دے سن تاکہ میرا کاروبار بڑھدا رہے، ترقی پاندا رہے. آپ فرماتے ہیں کہ میں کدی پیسہ کما کے، دولت کما کے عیاشی نہیں کی تھی، بدکماشی نہیں کی تھی، بلکہ واپس اپنے کاروبار دے وچ میں اپنی دولت نو لگانا. لا ازداری ربحن، میں کدی چھوٹے منافع تو نفرت نہیں کی تھی، حقیر نہیں جانے. انہوں آکھیا جاندہ ہے لو مارجن ہائی والیم، تھوڑی بچت لے کے گاہک زیادہ کھچنا. جننے زیادہ گاہک آن گے اونی بچت زیادہ بن جائے گی. وہ جڑے زیادہ بچت لیندے نے انہاں کو گاہک تھوڑے ہوتے نے. عثمان غنی نے اے اصول دیتا لو مارجن ہائی والیم، لوکاں نو زیادہ فیسلٹی دیو، تھوڑے پیسے کما کے لوکاں نو تسی سہولت بخشو، اللہ تو انو زیادہ منافع عطا فرمائے گا. پھر آپ نے فرمایا کہ لا اشتری شیخن، میں پرانی چیزاں بوسیدہ چیزاں نہیں خریددا. یہ بھی تو ان پتہ لگ گیا کہ مارکیٹ ٹرینڈ دے مطابق چلنا چاہیے. پھر اجعل الرأس رأسینا، اپنی راس نو ایک کاروبار وچ اس واسطے نہیں لگاندا چونکہ یہ دنیا رسک دی ہے، کاروبار ہے ہی رسک. تے اس رسک نو مینج کرن واسطے آپ ایکو ٹائم کئی ایک کاروباراں دے وچ اپنی دولت نو تقسیم کر دے ہوندے سن تاکہ کسے پاسیوں میں ویک نہ ہو جاؤں. ہن جڑا آپ دا خاص اصول ہے او پڑھا جے سبحان اللہ کھوتے. آپ دا اصول خاص
وہ ہے تجارت نو صرف تجارت نہیں سن سمجھتے بلکہ تجارت نو اللہ دی عبادت سمجھتے ہوندے سن. اللہ دی بولیے ایک باری, اللہ دی تجارت نو اللہ دی عبادت سمجھتے سن, دولت نو اللہ دی دیتی ہوئی امانت سمجھتے ہوندے سن. جڑے بندے نے اس اصول نو اپنا لیا وہ نہ حرام کماوے گا تے نہ حرام زدگی وچ داخل ہوئے گا, حرام زدگی تو ہی بچے گا اگر انہیں حلال کمان دی کوشش کیتی ہوئی. جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی تجارتی زندگی دا اے رخ کہ دولت نو اللہ دی امانت سمجھنا اور تجارت نو اللہ دی عبادت سمجھنا. لوگ کی سمجھ دینے بھی میں بازار وچ بیٹھا ہاں, ایتھے جھوٹ بھی ہے, ایتھے فریب بھی ہے, ایتھے عیاری مکاری سارے معاملات چل دینے. لیکن جناب عثمان غنی آپ نے فرمایا میں مننا ماں کہ مارکیٹ بازار بلا شبہ شریف ترین جگہ دے وچوں ایک جگہ ہوندی ہے, لیکن یاد رکھو میں عثمان غنی نے مارکیٹ وچ بیٹھ کے تجارت کیتی ہے. تجارت کرنا وا اللہ دی عبادت سمجھ کے اور دولت نو میں اپنے نیڑے لانا وا اللہ دی امانت سمجھ کے. لوگ صرف بازار نو برا کہہ چھڑتے نے, لیکن میں عثمان غنی نے بازار وچ بیٹھ کے, یعنی کہہ سکتے ہو عثمان غنی نے دنیا دے بازار وچ بیٹھ کے آخرت دے بازار دی انویسٹمنٹ کی تھی. جناب عثمان غنی دی دکان آپ دا کاروبار تجارتی سلسلہ او تے زمین اتے چلتا ہوندا سی, لیکن عثمان غنی دے کھاتے ڈائریکٹ عرش الہی تے کھل دے ہوندے سن. کون عثمان غنی؟ او عثمان غنی جنہ دیاں مثالاں دے کے امانت داری دیاں مثالاں, دیانت داری دیاں مثالاں, جنہ دی شرافت دیاں مثالاں, عزت دیاں مثالاں مکے دیاں عورتاں دیاں ہوندیاں سن. سنو آج ساڈے معاشرے دے اندر سب تو برا اور کبھی فعل جڑا پایا جا رہا ہے تجارتی حوالے دینا او اے وے کہ وہ معزز ہوئے زمانے میں مسلمان ہو کر, ہم خار ہوئے تارک قرآن ہو کر, اسی اونا لوگاں دی قدر کرنا چھوڑ دی تھی, اونا لوگاں دی اصول اپنانے چھوڑ دیتے. یاد رکھو دل دیاں کھڑکیاں کھول کے سنو, اج دا تاجر اگر سیدنا عثمان غنی دی سیرت نو اپنا لوے تے کسے غریب دی مجبوری دا سودا نہ کرے گا. اگر اج دا تاجر جناب عثمان غنی دی سیرت نو اپنا لوے تے مصنوعی مہنگائی دا طوفان کھڑا کر کے سفید پوش دے بھرم نو ختم نہیں کرے گا. اگر اج دا تاجر جناب عثمان غنی دی سیرت نو اپنا لوے بازار دی اندر منڈی دے وچ بلیک میلنگ کر کے معاشی بدکماشی نہیں کرے گا. جے اج دا تاجر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی سیرت اتے عمل کرے تے ملاوٹ کرتا نظر نہ آوے, 2 نمبر مال بیچ کے خریدار نو دھوکہ نہ دے, نہ دودھ وچ پانی شامل کیتا جائے گا, نہ مرچاں دی اندر براتا شامل کیتا جائے گا, نہ اچار دی اندر دیگر چیزاں مکس کر کے حرام چیزاں دی امیزش کر کے کھلائی جائے گی. یاد رکھو مسلمانوں, کوئی بھی تاجر جڑا سیرت عثمانی نو اپناوے, حضرت عثمان غنی دے اصول نو اپنا کے چلے, پھر کوئی بھی تاجر تانوں ایسا نہیں ملے گا کہ ایکسپائری ڈیٹ چینج کر کے او دے اتے نواں سٹیکر چسپاں کر کے لوکاں دی زندگی دے نال کھیلنا بند کر دے گا. او زندگی نال کھیلے گا نہیں بلکہ انسانی جان دی قدر کردیاں ہویا لوکاں نو صحت افزا اور تازہ چیزاں مہیا کر کے ایک امانت دار تاجر دی حیثیت دے نال اٹھے گا, امانت دار تاجر دی حیثیت دے نال ابھر کے مسلمانہ دا نام روشن اور بلند کرے گا. اگر اج دا تاجر جناب عثمان غنی دی سیرت نو اپنا لوے تے کسے غریب ریڑی باندھ دا استحصال نہیں کرے گا, کسے چھوٹے دکاندار دا معاشی استحصال نہیں کرے گا. آکھے گا کوئی نہیں تو ریڑی چلانا ہے, میں امیر بندہ ماں, تو چھوٹی دکان دا مالک ہے, میں گدامہ دا مالک ہاں, اے پھڑ تھوڑے دے پیسے, اے پھڑ تھوڑا دے سامان, جا کے خود بھی کما, اپنے بچیاں دا بھی رزق کما, میرے بچیاں واسطے بھی رزق دا بندوبست کر. اگر اج دے تاجر جناب عثمان غنی دی سیرت نو اپنا لین
توانو ترازو وچ ہیرا پھیری نظر نہیں آوے گی. اگر اج دے تاجر جناب عثمان غنی دی سیرت نو اپنا لین توانو ڈیجیٹل اسکیل دی اندر کمی بیشی نہیں ملے گی, پیٹرول پمپس دی اندر وعدے گھاٹے نہیں ملن گے. اگر اج دے تاجر توانو عثمان غنی دی سیرت اپنان والے مل جان تے گاہک دی بے بسی اور سودا لوہی دا فائدہ اٹھا کے چمڑی ادھیڑن والے قصاباں دی طرح توانو تاجر پھر نہیں ملن گے. میں چاہنا ماں کہ باع سہلن بشترا سہلن, نبی پاک نے فرمایا کہ گاہک جائے تے نرمی دے نال گفتگو کرے, اور اگر دکاندار تاجر ملے وہ اپنے گاہک دا احترام کر دے ہویا وہ دے نال نرمی نال پیش آوے. جدو گاہک تواڈے بوئے تے جاندا ہے, تواڈے بچیاں دا رزق لے کے تواڈے بوئے تے جاندا ہے, اللہ دی رحمت بن کے جاندا ہے, تے جے اللہ دی رحمت نو دھتکاریا جائے پھر رحمت دے فرشتے بھی اتھوں غائب ہو جاندے نے. تاجر نو چاہیے کہ گاہک دا احترام کرے, کسٹمر دا احترام کردے ہویا وہ دے نال اچھے طریقے نال پیش آوے. اور اگر کوئی سادہ لو بندہ ہے تے مت گمان کرے کہ اینو کیڑا کوئی بازار دا پتہ ہے, اینو کیڑا کوئی اس آئٹم دا پتہ ہے. میں اگر 2 نمبر بھی کپڑا دے دیتا, مہنگا وکھا کے سستا پونو چھپا کے دے دیتا, میں اینو مہنگو اچھے وکھا کے شاپر بدل کے گلے سڑے مہنگو تھما دیتے, اے سادہ بندہ اینو کی پتہ لگے گا. لیکن یاد رکھ او تے نہیں ویکھدا, او ویکھدا ہے پیا, او بڑا غفور الرحیم ہے. پھر تینو طرح طرح کی بیماریاں دی اندر مبتلا کرے گا, اور رب تینو طرح طرح کی مصیبتاں دے وچ مبتلا کرے گا. حضرات گرامی قدر, میں کہنا چاہنا آج سور لگے یا نہ لگے لیکن گر دی گل اے وے عثمان غنی دی سیرت نو اپنانا ہر مسلم تے فرض اور واجب دی حیثیت رکھ دے. اگر عثمان غنی دی سیرت نو اپنا لیا جائے کوئی بھی تاجر کسے غریب دی روٹی دے تے ڈاکہ نہیں ڈالے گا. اگر عثمان غنی دی سیرت اپنایا جائے تے آٹے دے تھیلے گوداماں میں چھپا چھپا کے, چینی دے تھیلے گوداماں میں چھپا چھپا کے غریبہ دی غربت دا مذاق نہیں اڑایا جائے گا. آج دا تاجر اگر عثمانی سیرت نو سمجھے, عثمانی سیرت تے عمل کرے تے پھر وقتی طور دی مہنگائی ویکھ کے چند گھنٹیاں تو بعد مہنگائی ہونی ہے تے کدی بھی فیول بند نہ کرے, کدی بھی پیٹرول بند نہ کرے, کدی بھی ڈیزل بند نہ کرے, نو اسٹاک دا بورڈ لگا کے مسلمانہ دینال انسانہ دینال دھوکہ دہی نہ کرے, بلکہ دیکھے کہ غریب لوگ موجود ہیں. کسی غریب دا موٹر سائیکل بھی چلنا چاہیے, کوئی ایمبولینس بھی آ سکتی ہے, کسی مریض واسطے آسانی پیدا کرنی چاہیے. غریب فارمر, غریب کسان دا ٹریکٹر چلنا چاہیے, اچھا کردار ادا کرنا چاہیے. اج دا تاجر جدو ویکھ دے کہ تھوڑے وقت تو بعد چینی مہنگی ہون لگی ہے, آٹا مہنگا ہون لگا ہے, گھی مہنگا ہون لگا ہے, پیٹرول مہنگا ہون لگا ہے, ڈیزل مہنگا ہون لگا ہے, فوراً نو اسٹاک دے بورڈ ویزا کرن دی اون پئی ہوندی ہے. لیکن یاد رکھ عثمان غنی او ہستی نے جنہاں نے اس زمانے دے اندر جدو لوگ ایک ایک دانے نو ترسن لگ پے, لوگاں نو بھوک اور افلاس نے مجبور کر دیتا. عثمان غنی او نے جنہاں نے نو اسٹاک دا بورڈ ویزا نہیں کیتا بلکہ کھڑے ہو کے اعلان کیتا, او مدینے دے لوگو آ جاؤ, میں غلے دے بوئے کھول چھڑے نے, جنہ اٹھا سکتے ہو لے جاؤ, میں اپنے رب نہ سودا کر لے ہیں. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی سیرت دا مطالعہ کر کے تجارتی حوالے دے نال آپ دا معاشی ماڈل, اکنامک ماڈل اگر پڑھیا جائے سنعیت درس ملدہ بقول اقبال لاہوری. اساں تے نیری او دعا رکھی ہے بچیاں دی اسمبلی اچ پڑھن واسطے, کیڑی بلا لپے آتی ہے دعا بن کے کدی توجہ بھی کریا جے. اقبال لاہوری نے دی بڑی خوبصورت ترجمانی کی تھی. گویا عثمان غنی رضی اللہ عنہ آپ دا میشن اسی ہو میرا کام غریبوں کی حمایت کرنا, ہو میرا کام غریبوں کی حمایت
کرنا درد مندوں سے ضعیفوں سے محبت. اور دوسری طرف ڈالیے پھر پڑھ لو گے. ہو میرا کام غریبوں کی حمایت. پڑھ لو ہونتے. ہو میرا کام غریبوں کی. لیکن میں تو یہ پڑھانا چاہنا ہر بندہ پڑھے. ہو میرا کام غریبوں کی حمایت. نئے زمانے نئے صبح و شام پیدا کر. 86 سال ہو گئے نے سارے نو یہ طرح سن دیا. سنو نویں طرح. ہو میرا کام غریبوں کی حمایت کرنا. ہو میرا کام غریبوں کی حمایت کرنا. درد مندوں سے ضعیفوں سے محبت کرنا. درد مندوں سے ضعیفوں سے محبت کرنا. ہو میرا کام غریبوں کی حمایت. غریب فقیر اسیر. ہو میرا کام غریبوں کی حمایت کرنا. کر بھلا سو ہو بھلا. ہو میرا کام غریبوں کی. ہر جزاء الاحسان الا الاحسان. اللہ فرماتا ہے نیکی کرے گا تیرے نال بھی میں نیکی کراں گا. ہو میرا کام غریبوں کی حمایت کرو. مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر. ہو میرا کام غریبوں کی حمایت. آج ساڑھے زمانے دی اندر ساڑھے معاشرے دی اندر ڈیجیٹل طریقے دے نال 2 نمبریاں دے کبھی دھندے کیتے جاندے. نیٹ دے ذریعے تصویر ہور دکھائی جاندی ہے. پارسل کوئی ہور بھیجیا جاندے. اگر عثمان غنی دی سیرت نو دیکھیا جائے پھر بالکل کبھی دھندا ختم ہو جائے گا. سب تو بڑا مسئلہ اے وے جڑے بڑے ہول سیل ڈیلر نے حضرت جناب عثمان غنی دی سیرت نو بھول گئے. چونکہ پتہ لگ جائے کہ تھوڑی دیر تو بعد قیمت بڑھن والی ہے لوگ سٹاک لگا دیں دینے. تھاکاں دیاں تھاکاں پیچھے چھپا لی دینے. غریب عوام ایک ایک دانے نو ترسن تے مجبور ہو جاندی ہے. عثمان غنی دی سیرت سنن والے حضرت سیدنا صدیق اکبر دا زمانہ. حضرت صدیق اکبر دے دور دے اندر لوکاں نے زکات دینی بند کر دی تھی. صدیق اکبر نے اونا دے نال جہاد کیتا. ادھر مسلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا. صدیق اکبر نے سارے کام چھوڑ کے مسلمہ کذاب دی سرکوبی دے اندر لشکران دے لشکر بھیج دیتے. ادھر نبی پاک دی تازہ تازہ وفات ہوئی ہے. صحابہ کرام نو فصلہ بھی بھول گئیاں نے. صحابہ کرام نو اپنیاں پہلیاں بھی بھول گئیاں نے. کہہ سکتے ہو کہ صحابہ کرام اپنیاں پہلیاں نو ٹائم نہ دے سکے. جدو مسلمان اپنیاں پہلیاں نو ٹائم نہ دے سکے ادھر کچھ اللہ دا کرنا بھی ہے کہ زمین نے غلہ اگانا بند کر دیتا. آسمان نے پانی برسانا بند کر دیتا. کھان پین دا سامان ختم ہو گیا. اور میں تسن لگا سٹاک
کیویں کیتا جاندا ہے تے اللہ دے نال تجارت کیویں کیتی جاندی ہے جدوں کھان پین دیاں چیزاں غائب ہو گئیاں ہر طرف بھوک اور مایوسی دا عالم ہے ایسے تنگی اور مایوسی دے عالم دے اندر سیدنا صدیق اکبر دے کول صحابہ کے نام آ کے بیٹھ گئے امیر المؤمنین ہن ساڈے بچے پلکن لگ پے نے پیسے ہاتھ وچ نے لیکن چیز کوئی نہیں پہ ملدی ایک ایک دانے نو ایک ایک لقمے نو ترس کے رہ گئے امیر المؤمنین صدیق اکبر دیاں اکھاں دے وچ آنسو نے عرض کردے نے یا اللہ میں تیرے نبی دا نائب ہو کے تیرے نبی دا خلیفہ بن کے تیری بارگاہ دے وچ التجا کرنا وا مدینے والیاں دی پریشانی نو دور کر دے اللہ اینا توے معاشی بحران کہتا زمانہ ٹال دے ادھر صدیق اکبر نے دعا کی تھی دوسری فجر ہوئی فجر دی نماز پڑھ کے لوگ مسجد نبی تو جدو باہر خارجی دینے پہ صدیق اکبر بھی مسجد تو باہر نکلے ویکھیا ملک شام دے رستے والو ایک بڑا بڑا سارا دھول دا طوفان اٹھیا ہے صدیق اکبر سوچی پہ گئے اللہ خیر کرے یہ طوفان کیڑی چیز ہے لوگ چھتاں تے چڑھ کے ویکھن لگ پے آکھن لگے امیر المؤمنین ٹن ٹن دی آواز پہ آندی ہے انج لگدا جویں بڑا بڑا کوئی لشکر ساڑے تے حملہ کرن لگے سانو تیاری پکڑنی چاہیے ہے حضرت جناب ابو بکر صدیق نے بندے ٹورے کہ جاؤ پتہ کر کے آؤ جاسوسی لے کے آؤ اللہ خیر کرے کون نے جڑے ساڑے تے حملہ آور آن والے نے جاسوس گئے بڑی خیریت دے نال واپس آئے آکھن لگے امیر المومنین گھبراون دی لوڑ نہیں اللہ نے تواڈی دعا نو قبولیت دا جامع عطا کیتا ہے اے لشکر کسے اور مقصد دا لشکر نہیں اے لشکر عثمان غنی دے غلے دا لشکر آیا 1000 اونٹ دے نال لدیا ہویا لشکر عثمان غنی دا لشکر ہے جڑا مدت ہو گئی ہے شام وچ تجارت کرن واسطے گیا ہے امیر المؤمنین نے پوچھا کی لے کے آئے نے آکھن لگے امیر المؤمنین کثیر گندم دیاں بوریاں لے کے آئے نے انہاں دے وچ جو وی نے اس لشکر دے وچ ڈھیر سارا تیل وی ہے کشمش وی لے کے آئے نے کھجوراں وی لے کے آئے نے امیر المؤمنین نے اللہ دا شکر ادا کیتا کہ لوگ پیسے ہاتھ وچ لے کے لب دینے پہ مگر کھان والی چیز نہیں ملدی پئی حضرت جناب امیر المؤمنین ابو بکر بڑے خوشی ہوئے عثمان غنی دا لشکر مدینہ دی منڈی دے وچ داخل ہویا جدو سارا سامان اونٹاں تو اتار لیا گیا ادھر مدینے دے تاجر آ گئے عثمان غنی دے آفس وچ بیٹھ کے آکھن لگے عثمان اسی تیرے مال دے خریدار اسی تیرے مال نو خریدنے آئے ہیں عثمان غنی نے مسکرا کے فرمایا کم تو نانی ربحر مینو تسی کنا منافع دے وگے مینو کنا نفع دے وگے آکھن لگے اے عثمان جتے توڑا 1 درم لگے اسی 2 درم نال دینے ہیں یعنی 1 روپیہ توڑا خرچی ہویا 2 روپیہ اسی نال دینے ہیں 2 گنا اسی تنو منافع دینے ہیں عثمان غنی مسکرا کے فرمایا قد زادنی تسی دیر پہنچے ہو لیٹ آئے ہو مینو اے دے نالوں پڑھ کے منافع ملدا تساں بولی لگائی تواڈی مہربانی لیکن تواڈے نال بہتا مینوں منافع موقع تے ملدا ہے آکھن لگی اسی صلاح کر لویے تھوڑا جا پیچھے دور ہو کے ایک دوجے دے نال صلاح کر کے آکھن لگے عثمان غنی اسی تانوں 1 دے نال 5 دینے ہاں یعنی 5 گنا منافع توجہ ہے میرے ال کے کوئی نہ انشاءاللہ سینہ مدینہ بن جائے گا ہن جتھے میں تانوں تاجراں دیاں کبھی حرکتاں دسیاں جتھے میں تانوں اج دے
غلط تاجرہ دی مکروہ دھندے دسے کرتوتاں تو پردہ چاک کرنے تو بعد تاریک چہرے بے نقاب کرنے تو بعد ہن سنا امیر المؤمنین خلیفۃ المسلمین صدیق اکبر دا زمانہ ہے عثمان غنی نو آکھن لگے عثمان اسی 5 گنا منافع دینے آپ نے بڑے استغنا دینا مسکرا کے فرمایا قد زادنی مینوں اے دے تمہیں زیادہ پیشکش ہو چکی ہے مبہوت ہو کے حیران ہو کے آکھن لگے عثمان کون ہے جڑا ساڈے تو بغیر تیرے نال آ کے گفتگو کر گیا ہے اسی سب تو بڑے ہول سیل ڈیلر اسی سب تو بڑے ڈسٹریبیوٹر اسی سب تو بڑے بیوپاری اسی سب تو بڑے تاجراں عثمان لوگ ساڈے کول لے کے خریدن گے اینا منافع دینے پہ 1 روپے دے نال 5 روپے دینے پہ عثمان غنی آخر کون ہے جڑا تواڈے ایڈی وڈی پیشکش پیش کر گیا ہے عثمان غنی مسکرا کے فرما دینے آپ نے اج دی مروجہ معیشت دے پتیاں نو پاش پاش کر دیا ہویا قدمہ دی تلے رون دیا ہویا تاریخی جملہ ارشاد فرمایا ان اللہ قد زادنی ہون ہاتھ ایتھے ہونے چاہیے تیرے پتر ہاتھ اٹھا اونچی بول سبحان اللہ میں نو پتہ ہے آج تو کم از کم اونٹ نہیں تھے گائے دا حصہ ضرور حاصل کیتا دوسرے نمبر تے مسیحتے چاہیں میں نو پتہ ہے ذرا ہاتھ اٹھا کے اونچی بول سبحان اللہ عثمان غنی نو آکھن لگے کون ہے جڑا تواڈے مال نو خریددا پیا 5 گنا نال وی زیادہ قیمت دا پیا کردا ہے فرمایا ان اللہ قد زادنی اللہ نے میں نو اے دے تمہیں زیادہ پیشکش کیتی ہے آکھن لگے کی مطلب فرمایا بے کل درہم عشرتن اے بوتا تے نہیں میں تھوڑا پہ دسنا میں اگر اللہ دی راہ دے اندر اللہ نو ایک پیش کراں گا او مینو بدلے وچ 10 درہم عطا فرمائے گا ہن سارے انگشت بدندا ہو گئے انگشت بدندا ہو کے آکھن لگے مبہوت ہو کے آکھن لگے اللہم لا یا اللہ ساڈیاں تجوریاں وچ اینے کتھوں خزانے جڑے تیرے خزانے دے نال مقابلہ کر سکیں اللہ اسی خریدار نہیں ہن عثمان غنی اپنی کرسی تو اٹھے اونچی بول سبحان اللہ عثمان غنی اپنی کرسی تو ہی اٹھے کرسی تو ہی اٹھ کے عثمان غنی نے مدینہ دی تاریخ دا سب تو بڑا معاشی فیصلہ کیتا ہن ایک پاسے اج دے مکروہ چہرے والے تاجر انہاں دیاں اے غلط حرکات سکنات تواڈے سامنے انہاں تاجراں دے کالے کرتوت وی تواڈے سامنے انہاں دیاں قباحتاں دا کچا چٹھا میں اچھے طریقے دے نال تواڈے سامنے کھولے ہے ہن دوسرے پاسے یہی آیت بھی سن لیجئے ہن سنیا جے ذرا کائنات سخاوت دے تاجدار امانت دے پاسدار دیانت دے علمبردار امت مسلمہ دے غمخار مدینہ دی منڈی دے سالار صاحب دستار صاحب وقار میرے نبی دے تیسرے یار عثمان غنی دا تاریخی اعلان سنا کرسی تو اٹھ کے فرما دینے انی اشہد اللہ میں توانو ساریاں نو گواہ بنانا اللہ تے گواہ بنانا انی جعلت هذا الطعام صدقة على فقراء المسلمین اے 1000 اونٹاں دا غلہ میں مسلمان فقیراں تے صدقہ کر چھڑیا او میرا کام غریبوں کی حمایت کرنا اور سارے ہاتھ لو اٹھا تے جھنڈے لو بنا اٹھاوا سارے مل کے آکھو ہو میرا کام غریبوں کی حمایت میں بے نہ
جمع پہ سلیم صاحب ہاتھ اٹھاؤ مل کے آکھو میرا کام غریبوں کی حمایت کرنا ہو میرا کام غریب لاچار بے سہار ہو میرا کام غریبوں کی حمایت ہو میرا کام غریبوں کی حمایت کرنا درد مندوں سے ضعیف سے محبت کرنا یہ بھی پڑھ لو لپے آتی ہے دعا بن کے تمنا میری لپے آتی ہے دعا بن کے تمنا اقبال آندے میں دعا جڑا پیا کرنا وا اصل وچ میری یہ خواہش میری تمنا اے میرے دل دی مراد ہے میرے دل دی تمنا میرے دل دی آواز زبان دتے آ کے لفظاں دا روپ دھار کے اللہ دی بارگاہ وچ دعا کر دیے لپے آتی ہے دعا بن کے تمنا لپے آتی ہے دعا بن کے تمنا میری زندگی شمع کی صورت ہو خدایا میری زندگی شمع کی صورت ہو خدایا انی زخیم اور روح دین پیش کرن تو بعد اب جس کے جی میں آئے وہ پائے روشنی جس کے جی میں آئے وہ پائے روشنی میں نے دل جلا کے سر عام رکھ دیا السلام علیکم